تھی گیا اوندے والد نے اوندے ابے نے اوہ بڑے علاج کروائے وقت دے حکیم کو سڑوائے کوئی فرق نہ پیا کیونکہ وجود دے اندر کوئی بیماری ہوئے ہے کوئی جسم دے اندر بیماری ہوئے تو دوا کام آوے ہاتھ عشق مصطفیٰ دا مریض ہاتھ محبت مصطفیٰ دا مریض امام الانبیاء دے غلامو جدہ اوندے والد نے ڈٹھا میرے پتر دے آخری لمحات آکو اپنے پتر دی سراندی آلی سیٹ نو بہے کری تے آکو ہلکی جے آواز دے نالا دے میرا لالا میں کنے جتنے وقت تھی دہن میں پورے کتی بیٹھا تیرا ہر حکیم کنے علاج کروائے وقت دے حکیم سڑوائے وڈے وڈے علاج کروائے لیکن دیکھو کوئی فرق نہیں پیا پمدا وجہ کیا ہے ہونڈا سا تیری کوئی آخری خواہش ہوئے میں پوری کریں دا آنکھوں بچہ کو یا زبان حال دے نال ایہو کچھ اکھیں دا پہ میرا با میں کو کوئی بیماری کہنی میں عشق مصطفیٰ دا مریضاں میں کو محبوب دے دیدار دے ضرورت دے دل محبوب کتے کرلاوے دل یار کتے کرلاوے تڑپاوے تے غم کھاوے دکھ پاوے سون نبھاوے آپ کو سبحان اللہ دل محبوب کتے کرلاوے تڑپاوے تے غم کھاوے دکھ پاوے سون نبھاوے ہو طور تجھے بے دل دا کوئی محرم راز نہ ملتا کیا حال سناوا دل دا کوئی محرم راز نہ ملتا ہو کئی سہس طبیب کمانے اسے بڑیاں چھول بلاوے میرے دل دا بھید نہ پاوے کوئی فرق نہیں ایک دل دا کوئی محرم راز نہ ملتا امام الانبیاء دے غلامو آکو دا پترہ دے میرا والدہ میں کوئی بیماری کہنی کوئی درد کہنی ایک درد مدینہ دی سرزمین دیتے میرا محبوب ہدے دیدار دا درد ہدے دیدار دا درد کافی عرصہ تھی کہ وہ محبوب نال محبت رکھینا اگر تھی سکے آخری وقت مدینے والے سلطان دی زیارت کروا جا اکھو ہوندہ والد ہی تا یہودی پہلے تا غصے دے اندر آن پائے گیا لیکن آکھیا میں پوتر نال وعدہ کیتی بیٹھا آکھیا پوتر ٹھیک ہے میرے واسطے تکلیف والی گال ہے کہ کیونکہ میں یہودیاں اور نبی اساں تو مخالفت کریں دروں دی میں ان دے در تے ونجا لیکن تیرے واسطے میں محبوب دے در تے ویندا پیا ہن اے حضور دے دروازے تے دستک دیتی ہے میرے نبی باہر تشریف دہن حضور تشریف فرما تھے میرے نبی نے فرمایا ہاں وے یہودیہ کیوں آیا کریں عرض کی تھی سونا میرا ایک لال ہے دنیا تو رخصت بھی تھی دے وہ آدھے آخری ٹائم ہوئے میرا آخری وقت ہوئے نبی دے سلطان دا چہرہ سامنے ہوئے سونا مہربانی کرو چاہ تے ہن او جڑا بچہ ہے نا جڑے ویلے ہوندا کیوں روانہ تھے ہوندا اپا روانہ تھے تے اون دی خوشی دی کوئی انتہا کہنا ہے کہ آج حضور امدن آخری ٹائم ہو سے محبوب دی زیارت بھی کرے ساں حضور میرے گھر دے اندر قدم رجاوی فرمے سن دیکھو یا ہی ہو کو چاہتا پہ تھی صابر کر چپ چاپے اچھو کھل وچ اوسنے آپے مکوے سن سول سیاپے مکوے سیا رہن بکا دے اچھو دے سن باہو سران دے تتی دلڑی ناتھی مانے رکھی دلڑی ناتھی دل گیرے اوکھے لب دن لالت ہیرے سچ آکھیا فریدن پیرے
چھال لت مک بے دردادی جھوٹ سن باہو سران دے تتی دلڑی ناتھی ماندے امام الانبیاء دے غلام المختصر جب میرے لجپال نبی آنکھوں اپنے حجر مبارک نے تر کریں دے اور نوجوان بچے دی عیادت واسطے اپنے صحابہ کو کٹھے کر دے میرے نبی آن دے دروازے تے پہنچن آنکھوں جوان نے آنکھ جو کھولی ہے پندوہا دے چہرے والا محبوب سامنے تشریف فرما حضور دی خدمت عرض کریں یا رسول اللہ کئی عرصہ تھی کہ تہاڈے نال محبت رکھے نا سونا ہن آخری لمحات میں کوئی اپنے غلامے دی لسٹ دے اندر شامل چا کرو سونیا میری زندگی دے اندر تے ایک سجدہ بھی کہنی کوئی اچھا عمل دے کوئی مقبول عمل بھی کہنی میری بخشش کی میں تھی سے میرے نبی نے فرمایا اے نوجوان کلمہ تو پڑھ کے تیری بخشش دا ضامن میں محمد مصطفیٰ آنکھوں ان جوان کلمہ پڑھے جڑا ان دے روح پرواز کر گئی ہن ان دا والد عرض کریں دے سونیا لجپال محمدہ اور ایمیں کر اسلام دے اندر داخل تھی گئے ایک کلمہ پڑھ گئی دس کے جنازہ وے تمہاری امانت دے اندر جڑن آنکھوں لجپال نبی ان دے جنازے کو چلا کری دے مدینے دے گلے دے اندر ویندن آنکھوں حضور خود جنبی مبارک دے اتے تشریف فرمائن صحابہ عرض کی تھی یا رسول اللہ ایک ہی ہو جا منظر ہے میرے نبی نے فرمایا میرے غلاموں میرے چھوٹے نوجوان عاشق دے ہوتے اور صحابی دے جنازے دے اندر آسمان تو اتنے فرشتے نازل چھوئے پورا پیر رکھن دی جگہ بھی کہنی ہے